اللہ دا واسطہ جی علماء کرام، اللہ دا واسطہ جے اپنی آباد نو اللہ دی رضا واسطے خالص کر لینا، تقریر کریا کر تے رب دی رضا واسطے، قرآن پڑھیا کر تے لوکاں نو راضی کرنا مقصود نہ ہوئے، اللہ دی ذات نو راضی کرنا مقصود ہوئے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے، فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو پہلا جہنم دی اندر عالم نو سٹیا جائے گا، سب تو پہلا اس کاری جو اس عالم نو جہنم وچ سٹیا جائے گا جڑا دنیا تے رہ کے اللہ دا دین تے قرآن سناندا رہیا ہے۔ نبی پاک فرماندے نے اللہ دی عدالت دے اندر اس عالم تے کاری نو پیش کیتا جائے گا، اللہ فرمائے گا ہاں گل کر یا اللہ میں دنیا تے پہلے تیرا دین پڑھیا، پھر تیرا دین سنانا شروع کر دیتا، پھر تیرا دین لوگاں نو پیش کرنا شروع کر دیتا، حتیٰ کہ میں تیرا دین سنا دیا بڑھا ہو گیا، حتیٰ کہ تیرے دین دی تبلیغ کر دیا مینوں موت آ گئی۔ میرے پیغمبر فرماتے نے جدو بندہ گل کر کے چپ کرے گا تے میرے اللہ فرمان گے کذبتا کذبتا، اوے تو جھوٹ بولنا ہے، اوے تو جھوٹ بولنا ہے، تو تے دنیا تے تاں کریا کردا سا تاکہ لوگ کہن بڑا کاری ہے، تاکہ لوگ کہن بڑا عالم ہے۔ اللہ دا واسطہ جی علماء کرام، اللہ دا واسطہ جے اپنی آباد نو اللہ دی رضا واسطے خالص کر لینا، تقریر کریا کر تے رب دی رضا واسطے، قرآن پڑھیا کر تے لوکاں نو راضی کرنا مقصود نہ ہوئے، اللہ دی ذات نو راضی کرنا مقصود ہوئے۔ ایسا نہ ہوئے قیامت والے دن ساری زندگی دیاں تقریراں دے بدلے وچ کچھ نہ آوے، ساری زندگی دیاں نمازاں دے بدلے وچ کچھ نہ آوے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ فرمان گے کذبتا کذبتا کذبتا، اوے تو جھوٹ بولنا ہے، تو تے دنیا تے تاں سب کچھ کریا کردا سے تاکہ لوگ کہن بڑا کاری ہے، بڑا عالم ہے، بڑا حافظ ہے، بڑا نیک بندہ ہے، تے دنیا والیاں تینوں حافظ بھی آکھیا، کاری بھی آکھیا، تے عالم بھی آکھیا، اللہ رب العزت ایک سیٹ اس بندے نو کر دیں گے۔